আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। আলহামদুলিল্লাহিল্লাযী লাম ইয়াত্তাখিজ ওয়ালাদান ওয়া লাম ইয়াকুল লাহু শারীকুন ফিল মুলক ওয়ালাম ইয়াকুল লাহু ওয়ালিয়্যুম মিনাজ যুল্লি ওয়া কাব্বিরহু তাকবীরা। ইয়া রাব্বি লাকাল হামদু কামা ইয়ানবাগি লিজালালি ওয়াজহিকা ওয়া আযীমি সুলতানিক। সুবহানাকা লা ইলমা লানা ইল্লা মা আল্লামতানা ইন্নাকা আনতাল আলিমুল হাকীম। রব্বি শরহ লি সাদরি ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم بوجهه الكريم وسلطان القديم من الشيطان الرجيم ومن همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم.
الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. جملہ قسم دی حمد و ثنا تعریف و پاکیزگی بڑائی کبریائی شہنشاہی تے پاک معلا جملے اللہ خالق ارض السما ذوالجلال والاکرام جل جلالہ جل شانہ حق تعالی سبحانہ دی ذات واسطے جو خالق مالک رازق حافظ محافظ دستگیر لجپال غریب نواز ہے، جس دے سوا کوئی داتا مشکل کشا حاجت روا بگڑی بنانے والا بچے بچیاں دینے والا عزتاں عطا کرنے والا کوئی نہیں۔ یہ جملہ حقیقی صفات تمالک صرف وہ ہے جس دی شان ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ حمد و ثنا تو بعد لا تعداد درود اور سلام دے گلدستے ہدیے تحفے آمنہ دلال عبداللہ کے در یتیم سیما دے ویر کل کائنات دے پیرانی پیر جناب محمد منیر صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جسنو اللہ ذوالجلال نے حق دے کے ختم نبوت کا تاج پہنا کے اس کائنات دے وچ مبعوث فرمایا اور جس پاک پیغمبر نے اللہ دی وحدانیت توحید دا اعلان دنیا دے ذرے ذرے تے پہنچایا ہی نہیں بلکہ پہنچان دا حق ادا فرما دیتا۔ مختصر حمد و ثنا اور صلاۃ و سلام تو بعد
میں اے جڑی سورت تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اس سورت دا نام سورہ فاتحہ ہے۔ گزشتہ جمعے کی طرح اج دا بھی یہ خطبہ جمعہ اس دی تفسیر تشریح دے دوسرے حصے دے وچ داخل ہے۔ اللہ شرع صدر دے نال حق اور سچ بیان کرن دی توفیق بخشے۔ جو میں سناواں تسی سنو، اللہ اس تے عمل کرن دی ہمت عطا فرمائے۔ تو برادران ملت، میرے دوستوں، بزرگوں، ماؤں اور بہنوں، میں گزشتہ خطبہ جمعہ دے اندر بیان کیتا کہ اس سورہ فاتحہ دے کئی نام اور بھی نے، جو کہ تساں نے سماعت فرمائے۔ اسی طرح اس سورت کا نام سبع مثانی بھی ہے۔ جس کا ترجمہ ہے او 7 آیتاں جیڑیاں بار بار دہرائیاں جاندیاں نے۔ اور اس کا نام قرآن عظیم بھی ہے۔ ایک صحابی ہے، اور صحابی دا اسم گرامی ابو سعید بن معلہ ہے۔ کہو رضی اللہ تعالی عنہ۔ ایک دفعہ پھر پڑھیے، رضی اللہ تعالی عنہ۔ صحابی دا میں نام کی دسیا ابو سعید بن معلہ، اور ایک دوسرے صحابی ابو سعید خدری نے، وہ الگ نے، یہ الگ صحابی ہیں۔ انہاں دا اسم گرامی کی ہے ابو سعید بن معلہ رضی اللہ تعالی عنہ، سلام اللہ علیہ۔ میرے نبی دا ہر صحابی جنتی ہے، جنوں لفظ صحابی دے نال پکاریا جاتا ہے، نہ اوتے ایمان تے شک کیتا جا سکتا ہے، نہ ہی انہوں اللہ دی رحمت تو دور کیتا جا سکتا ہے۔ او پکا اور ٹھکا جنتی ہے، کیونکہ انہوں اللہ پاک نے اے سرٹیفکیٹ عطا کر دیتا دنیا تے، رضی اللہ عنہم ورضوا عنہ، میں اس تے راضی اور اے میرے تے راضی ہے۔ اگر انہوں نے کوئی
دنیاوی زندگی دے اندر غلطیاں ہو بھی گئیاں نے تے اللہ نے ایک کہہ کے انہوں نے معاف کر دیتا ہے کہ لہم مغفرۃ واجر عظیم، میں اللہ نے انہوں نے معاف کر دیتا ہے تو انہوں نے اجر بھی بہت زیادہ عطا کر دیتا ہے۔ اس واسطے کر کے جڑا بھی صحابی ہے ابو بکر صدیق دے الف تو لے کے سیدنا علی دی یا تک جتنے صحابی نے وہ سارے دے سارے جنتی نے۔ اگر اسی انہاں دے ایمان تے شک کریں گے پھر اسی قرآن تے عمل کیویں کر سکیں گے، پھر اسی حدیث تے کیویں عمل کریں گے؟ کیونکہ حدیثاں سانو صحابہ دی وساطت نال ملیاں، قرآن ساڈے تک صحابہ دی وساطت نال آیا۔ جی اسی صحابہ دے عدل تے انصاف تے ایمان تے شک کریں گے تو پھر قرآن بھی سدا مشکوک ٹھہرے گا، حدیث بھی مشکوک ٹھہرے گی۔ اس واسطے کر کے ہر علامے تے، عالم تے، فقیہ تے، صوفی تے، پیر تے، مرشد تے، ہادی تے، ولی تے، کتب تے، ابدال تے، ہر نیک بندے دی زندگی تے جرا کیتی جا سکتی ہے، کرنی بھی چاہیے ہے، مگر جس وقت کسی دے نا دے نال لفظ صحابی آ جائے اس وقت جرا والا قلم چک جاندا ہے اور اندے تے کوئی ماں دا لال جرا کر سکدا نہیں۔ یہ صحابی ہے، کیا نام نے بتایا؟ حضرت ابو سعید بن معلّہ رضی اللہ تعالی عنہ۔ کیونکہ یہ معاملہ تفسیر دا ہے، یہ دے اندر میں کوشش کرنی ہے کہ جو میں سناواں تو انہوں یاد بھی ہوئے۔ اے روایت کر دینے کہ میں مسجد وچ آیا تے اللہ اکبر آہ کے میں نماز پڑھنی شروع کر دیتی۔ کون بلا کہندے نے؟ حضرت ابو سعید بن معلّہ کی فرما دے نے میں مسجد وچ آیا تے میں نماز پڑھنی شروع کر دیتی تے میرے کولو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا گزر ہویا۔ آپ نے ویکھیا کہ میں نماز پڑھتا پیا تے اس دے باوجود میرے نبی نے مینوں آواز لگا دیتی، او ابو سعید، تے میں کوئی جواب نہ دیتا کیونکہ میں نماز دے وچ سی، میں نماز پڑھتا پیا سی، میں کوئی جواب نہ دیتا۔ تو جس وقت میں نماز تو فارغ ہو گیا اس وقت میں جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت اطہر دے وچ حاضر ہویا۔ میں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، لبیک، کی حکم ہے میرے واسطے؟ آپ نے فرمایا، میرے پیارے ابو سعید، جس وقت میں آواز لگائی سی تو اس وقت میری آواز پہ بولیا کیوں نہیں؟ وہ عرض کردہ سونیا، اس وقت میں نماز وچ سی، اس وقت میں کدے سی؟ نماز وچ سی۔ اس واسطے کر کے میں سرکار دی، میں آپ جناب دی آواز سن کے تے چپ رہا۔ میرے پاک پیغمبر نے فرمایا، اے ابو سعید، تنوں اے پتہ نہیں ہے اللہ ذوالجلال نے کی حکم دیتا ہے؟ جس وقت بھی اللہ رسول تو انو دعوت دے وے
ਤੁਹਾਨੂੰ ਆਵਾਜ਼ ਲਗਾਵੇ, ਤੁਸੀਂ ਉਸੇ ਵਕਤ ਹੀ ਲੱਬੈਕ ਆਖੋ, ਤੁਸੀਂ ਉਸੇ ਵਕਤ ਹੀ ਉਹਨਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਤੇ ਲੱਬੈਕ ਆਖੋ, ਹਾਜ਼ਰ ਹੋ ਜਾਓ। अल्लाह अल्लाह। ते हजरत अबू सईद फरमाते ने मैं खामोश हो गया। आप सरकार ने फिर आप ही इरशाद फरमाया, मैं तेनू मस्जिद दे विचों निकलन तो पहले पहले कुरान अजीम दी तालीम देवांगा, तेनू कुरान अजीम सिखा देवांगा। की करांगा तेनू मैं? किन्नू? सैयदना हजरत अबू सईद बिन मुअल्ला नू मस्जिद दे विचों निकलन तो पहले पहले मैं तेनू कुरान अजीम सिखावांगा, तालीम देवांगा। सहाबी फरमाते ने फिर आप सरकार खामोश हो गया तो मैं भी चुप कर गया। जितनी देर अल्लाह की मर्जी है सरकार मस्जिद विच रहे, जिसले मस्जिद तो बाहर निकलने लगे तो मैं दौड़ के अगे होया ते मैं आपनू वादा याद दिलाया। मैं अर्ज की सोने हुणे तुसी आखिया सी कि मैं तेनू कुरान अजीम सिखावांगा, ते मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अबू सईद बिन मुअल्ला की तरफ नजर पाई ते फरमाया, अबू सईद अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिक यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिना सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दॉल्लीन। ए सूरत कुरान अजीम है, ए सूरत सबा मसानी है। अल्लाहु अकबर कबीरा। ए ओ सूरत है जिस वक्त नाज़िल होई। भला दसो का कुरान पाक दे विच बाहिसाब तरतीब सूरा फातिहा दा कितवा नंबर है? तरतीब कुरान के हिसाब के नाल सूरत फातिहा दा पहला नंबर है। जिसले कुरान की तरतीब वेखने ना शुरू करने ते केड़ी सूरत होंदी? सूरा फातिहा। यह है फतह यफ्तह फतहन, इनका मतलब होता है खोलना। इनका मतलब की होता है? खोलना। इहदे विचों ही मिफ्ता चाबी जिहदे नाल ताला खोलिया जाता है, उन्होंने तां मिफ्ता आखदे ने, खोलने वाली चाबी। और कुरान पाक को जिस वक्त भी खोलोगे, यदि इब्तदा करोगे तो इस सूरत तो होएगी। इस वास्ते करके इन सारिया तो पहले तरतीब के विच रखा है। अल्लाहु अकबर। सूरह फातिहा। अल्लाह अल्लाह। तरतीब के लिहाज के नाल इहदा कितवा नंबर है? पहला। ते नजूल के इतबार के नाल इहदा नंबर है पंजवा। कितना है? पंजवा। इस तो पहले 4 सूरतां नाज़िल हो चुकी सन। नंबर 1 इकरा। इकरा बिस्मि रब्बिकल्लज़ी खलक, ये सूरत पहली। उस तो बाद नून वल कलम, उस तो बाद सूरह मुद्दस्सिर, उस तो बाद सूरह मुज़म्मिल, और 5वें नंबर ते सूरह फातिहा मेरे नबी पाक ते नाज़िल हुई। ये तरतीब के लिहाज नाल भी पहली है। इन्ना लिल्लाहि व इन्ना, ये तरतीब के लिहाज के नाल भी पहली है। और दोस्तों, जितनियां भी कुरान पाक दे विच सूरतां नाज़िल होईयां ने ना, उन्हां दे विचों
سب تو پہلے نمبر تے جڑی مکمل سورت نبی تے نازل ہوئی ہے ان دے وچ بھی پہلا نمبر ایندا ہے سورت الفاتحہ۔ میری سرکار تشریف فرما ہے، جناب محمد پیار نال صلی اللہ علیہ وسلم، ایک بار پھر پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سبحان اللہ۔ جمعہ دا ٹائم ہے، خطبے دا وقت، قبولیت دی گھڑی ہے۔ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے، سید الملائکہ جبریل امین بھی آ گئے، میرے نبی دے مہمان بن گئے، یہ بھی کول بیٹھے نے۔ سبحان اللہ سبحان اللہ، کیا شان ہے میرے مصطفیٰ دی، جدے مہمان جبریل جیسے سید الملائکہ ہو بے بیٹھے نے کہ یکدم نا جبریل نے انج کر کے سر آسمان دی طرف اپنا اٹھایا۔ جبریل میرے مصطفیٰ دے سامنے بیٹھا ہے، اپنا سر مبارک انج کر کے آسمان وال اٹھایا تے فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آج جڑی میں آواز سنی ہے نا دھماکہ خیز آواز، اے آسمان دا او دروازہ کھلے جڑا اج تو پہلے کدے کھلے ہی نہیں۔ میرے نبی فرماتے نے اچھا، پھر آندہ سونیا اس دروازے دے راستے ویکھو تواڈے سامنے فرشتہ آ گیا ہے زمین تے، اے او فرشتہ اے زمین تے آیا جڑا اج تو پہلے کدے آیا ہی نہیں۔ جڑے دروازے وچوں لنگ کے آیا ہے آسمان دے تو او اج تو پہلے کدے کھلیا نہیں، تے جڑا اے فرشتہ آیا ہے اے فرشتہ اج تو پہلے زمین تے آیا ہی نہیں۔ تے او فرشتہ اگے ہو کے میرے مصطفیٰ نو سلام پیش کردا ہے۔ سبحان اللہ، کیا عظمت ہے میرے نبی دی، سبحان اللہ سبحان اللہ۔ فرشتہ اگے بڑھ کے سلام پیش کردا ہے تے نالے عرض کردا ہے آندا سونیا محبوبا مینو اللہ نے بھیجے آئے، میں بڑی دیر تو التجاواں کرتا رہا، آج اللہ نے حکم دیتا ہی ہے کہ زمین تے چلا جا، میں آ گیا، میں آیا، نال اللہ نے مینو 2 نور بھی عطا فرمائے نے۔ کتنے نور؟ 2 نور بھی اللہ نے مینوں عطا کیتے نے، تے میری ڈیوٹی لائی ہے بھی جاندہ جو پہ آئیں تے اے 2 نور بھی لئی جا، اے 2 نور میرے مصطفیٰ نو دینے نہیں، اے 2 نور ایسے نے جڑے میں آج تو پہلے کسے نبی نو بھی عطا نہیں کیتے۔ جتنے بھی نبی آئے نے میں انہاں نو بھی عطا کیتے نہیں۔ جڑے 2 نور تیرے ہتھی میں مصطفیٰ نو بھیج رہا ماں، او 2 نور پہلے میں کسے نو عطا کیتے نہیں۔ یاد رکھو میرے مصطفیٰ اے 2 نور ایسے 2 نور نے، اے نہ پہلے تورات اندر نے، نہ اے زبور اندر نے، نہ اے انجیل وچ نے، نہ اے صحیفے وچ نازل ہوئے، بلکہ اے نہ قرآن وچ نے۔ اس واسطے کر کے اے سپیشل فرشتہ 2 نور لے کے آیا۔ میرے نبی فرماتے نے او کیڑے 2 نور نے؟ فرشتہ آندا سونیا الحمدللہ رب العالمین،
الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ ایک تے اے نور ہے سورہ فاتحہ، اللہ ذوالجلال نے اے سورت نہ تورات وچ اتاری ہے، نہ انجیل وچ نازل کیتی ہے، نہ زبور وچ آئی ہے، نہ اللہ نے اے قرآن وچ نازل کیتی سی، اے ہن آئی ہے۔ یاد رکھو جس طرح میں پہلے دنیا تے کبھی آیا ہی نہیں ہوئے، اے نور بھی پہلے دنیا تے آیا ہی نہیں۔ اللہ اللہ تے دوجا نور کیڑا ہے؟ سورہ بقرہ دی آخری دو آیت، اللہ اللہ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانک ربنا وإلیک المصیر۔ لا يكلف الله نفسا الا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطأنا ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ ایک اے نور، اے دو نور اللہ نے تو انو عطا کیتے نے۔ اور پھر میرے نبی پاک نو فرشتہ عرض کرتا ہے سونیا اے ایسے دو نور نے، انہاں دے وچ جو بھی تسی پڑھو گے ہر لفظ دے بدلے جو اللہ کولوں منگو گے اللہ عطا فرما دے گا۔ اللہ اکبر کبیرہ، اللہ اللہ۔ اس واسطے کر کے میرے محترم برادر، میری اماں اور بہنوں، انہاں نو کثرت دے نال پڑھیا کرو۔ اللہ اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اے اللہ ذوالجلال نے سانو قرآن عظیم عطا کیتا ہے، سورہ فاتحہ، اور یہ ایسی سورت ہے اس تو بغیر کوئی نماز بھی قبول نہیں ہوتی۔ میں پچھلے جمعے دے وچ عرض کر چکیا ہوں، حتیٰ کہ نماز جنازہ بھی ہوئے تے او بھی بغیر فاتحہ دے قبول ہوندا نہیں۔ اللہ اللہ، اے فرض ہے، اے صلاۃ اصل دے وچ نماز ہے، اے سورہ فاتحہ ہی نماز ہے، باقی اس دے لوازمات نہیں۔ اصل نماز یہ ہے جیسا کہ مسلم دے اندر بخاری دے وچ یہ ابو ہریرہ والی روایت جو میں کچھ حصہ گزشتہ جمعہ میں سنایا سی کہ اللہ نے بندے اور اپنے درمیان صلاۃ نو تقسیم کر لیا ہے، اور اس صلاۃ تو مراد سورہ فاتحہ ہی ہے۔ اللہ اکبر۔ تو اس نو کثرت دے نال پڑھیا کرو، اس نو کثرت دے نال پڑھیا کرو۔ ویسے تے قرآن دے اندر اور بھی بڑیاں صورتاں نے، مگر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے
اس سورت نو این قرآن عظیم قرار دیتا ہے. اس دے پائے دی سورت پورے قرآن دے اندر موجود نہیں. اور میں اپنے کولو نہیں کہندا، اندا جڑا میں شان نزول تو انہوں دسیا اس کو معلوم بھی یہی ہوتا ہے کہ وہ فرشتہ پہلی دفعہ آیا، 2 نور لے کے آیا، انہیں آکھا کہ اندے نال دی پہلے دنیا تے آئی کوئی نہیں، نہ تورات زبور انجیل اندر نہ قرآن. اللہ اکبر. سورہ فاتحہ، اور یہ سورت مکی ہے. اس دے اندر 7 آیتاں نے. کتنی آیتاں نے؟ 7 آیتاں نے. اور انہاں نو 3 حصوں تے مشتمل کیتا جاندا ہے. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، اتن تک ایک حصہ ہے. ایاک نعبد و ایاک نستعین، یہ دوسرا حصہ ہے. اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، یہ تیسرا حصہ ہے. بعض لوگ صوفی حضرات اس بات کا پرچار کرتے پھرتے نے کہ سارے قرآن دے رموز و اسرار سورہ فاتحہ دے اندر نے. سورہ فاتحہ دے رموز و اسرار بسم اللہ شریف وچ نے، بسم اللہ دے رموز و اسرار بے دے وچ نے، بے دے رموز و اسرار بے دے نکتے دے وچ نے. نہ قرآن تو ثابت ہے، نہ مصطفیٰ تو ثابت ہے، نہ یہ حدیث مولا علی نے بیان کیتی ہے، نہ کسی مستند عالم دین نے بیان کیتی ہے. ضعیف اور کمزور ہے، اور ایسیاں باتاں جاہل صوفیہ دیا گھڑیاں ہوئی ہیں. میرے پیارے بھائیوں، میرے دوستوں، میرے بزرگوں، یہ سورہ فاتحہ کلام اللہ ہے. کی ہے؟ کلام اللہ ہے، اللہ دی کلام ہے. لیکن اس نے باوجود فرمایا کہ یہ بندیاں دی زبان وچ نازل ہوئی ہے. بندیاں دی زبان دے وچ. ایویں سمجھ لو جو ایک اعلی افسر، اعلی عہدیدار، صدر مملکت، وزیر اعظم، بڑی پوسٹ تے بیٹھا کسی غریب دے نال گل کرے تو انہوں آکھے میرے منصب دا خیال رکھنا ہے، میرے مرتبے دا خیال رکھنا ہے، میری شان دا خیال رکھنا ہے، میرے عہدے منصب اور میری شان دے شیائن شان مینوں مخاطب کرنا ہے، اور ایسے الفاظ دا چناؤ کر کے میرے کو اپنی استدعا کرنی ہے، اپیل کرنی ہے. میں طریقہ دسنا ہاں، اس طریقے دے مطابق میرے کو منگے گا، درخواست دے گا، اپیل کرے گا، تو میں اس نو منظور کر کے تیرے مسائل حل کر دیواں گا. بھائی نہیں کلام اللہ ہے، مگر میرے مصطفیٰ نے فرمایا اللہ نے اپنے بندیاں تے رحم کرتے ہویا اپنے کلام نو بندیاں دی زبان وچ ڈال کے قرآن بنا کے میرے سینے پر تے نازل کیتا، اور فرمایا کہ جس وقت تو اللہ کو منگو تے انج کر کے منگنا ہے. الحمدللہ رب العالمین. ترجمہ: الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین. سب تعریفاں الحمد، حمد دا معنی کیے تعریف، حمد دا معنی کیے تعریف. حمد اس خدا دی جس نے جہاں بنایا، زمین بنائی کیسا آسمان بنایا. اللہ اکبر. حمد دا معنی کی ہے اللہ دی
तारीफ और अलहम्द दे उत्ते जड़ा ये अल आया है ये इस्तगराक दा है। इसका मतलब यह है कि जितनी मखलूकात है, जितनी कायनात है, उन्हां दे ज़बान दे विचों जितनियां भी तारीफां निकलियां हुई ने वो सारियां दियां सारियां तारीफां लिल्लाह वास्ते अल्लाह दे। अल्लाह इसम अल्लाह ये क्या है और अल्हम्दु लिल्लाह कैसा है। रब्बिल आलमीन दे विच रब क्या है, अल आलमीन दा अल की है, आलमीन किस दी जमा है। इसका तर्जमा तफसीर इंशाअल्लाह उतले जुमे विच बयान करांगे। जो सुनाया है अल्लाह पाक उससे अमल दी तौफीक अता फरमाए। आमीन व आखिरु दावना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।